سمجھ آئی جی کہ نہیں؟ عزت نفس نوں مجروح ہون توں بچانا، ایہہ وی صدقہ ہے۔ کہ کسے دی عزت نفس مجروح نہ ہووے، دیو سہی۔ اسلام خفیہ صدقے دا ثواب زیادہ کیوں رکھیا؟ اوہ اس توں ہی کہ خفیہ صدقے وچ عزت نفس مجروح نہیں ہوندی لین والے دی۔ لینا اور منگنا بڑا اوکھا کم ہے۔ آ تسی پیراں نذرانے ہی نہ دیندے، مڑ وی انج ایویں لان لگدے مٹھ لا چھڈدے ہو، پتہ نہ لگے کسے نوں، اسی پیراں تے۔ اوہ وی کرماں والے اوتھے ہی ڈول اپنا پیار نال ڈلے، دوجے نوں وکھیندے وی نہیں۔ انہاں نوں وی ایہہ پتہ ہوندا ہے کہ ایہہ کم وکھین والا نہیں، حالانکہ تسی پیار توں دیندے ہو تے ادب توں دیندے ہو تے محبت توں دیندے ہو۔ تے جدوں کسے نوں بھیک دیندے ہو تسی تے اوہدی نمائش کردے ہو، اس نوں اوہدی عزت نفس کتنی مجروح ہوندی ہووے گی۔ سو بھائی، جسے کسے نوں دیو نا، اوہ میں اگلے دن پڑھدا پیا سی اک جگہ تے کہ استاد نے کلاس روم وچ، استاد کلاس روم وچ بیٹھے سن، طالب علم وی بیٹھے سن۔ اک طالب علم نے کہیا کہ جی میرا موبائل گم ہو گیا۔ تے ہے اتھوں ہی کسے۔ استاداں فرمایا، بھئی تسی دروازہ بند کر۔ استاد نے دروازہ بند کر دتا۔ استاد نے دروازہ بند کر کے تے 10 نوں آکھیا کہ اکھاں بند کر کے کھڑے ہو جاؤ۔ طالب علماں دیاں اکھاں بند کر دتیاں۔ استاد 10 وچ ہی جیب وچ ہتھ پایا۔ 10 طالب علماں دیاں جیباں وچ، لبھ انہاں دوجے کولوں ہی گیا سی۔ لبھ انہاں موبائل دوجے بندے کولوں گیا سی، لیکن انہاں 10 وچ ہی ہتھ پایا۔ ہتھ پا کے انہاں موبائل کڈھ لیا۔ انہاں جیہدا موبائل چورایا سی، اوہنوں دے دتا ہے۔ ہن اکھاں بندیاں نوں انہاں لٹا لئیاں ہیاں۔ انہاں نوں کوئی پتہ نہیں کہ موبائل، ہن گل سمجھن والی، اگاں وی اک گل۔ اوہ بچے پڑھدے رہے، پڑھدیاں پڑھدیاں اوہ کسے نہ کسے نوکری تے، جاب تے لگ گئے، وڈے ہو گئے، کاروبار لگ گئے، کماں لگ گئے۔ اک دن اوہ موبائل جس بچے کول آ، اوہ بچہ اپنے استاد نوں ملیا۔ اوہ اپنے استاد نوں کہیا، حضرت، میں تہاڈا شکریہ ادا کردا کہ میں بچپن وچ اک غلطی کیتی ہے، تساں کلاس وچ میری عزت نفس مجروح نہیں ہون دتی۔ میرے طالب علم ساتھیاں وچ میری اج وی اونی عزت ہے، انہاں وچوں کوئی بندہ مینوں ملے تے اوہ موبائل چور نہیں آہندا۔ میں بچہ ساں، میرے کول غلطی ہو گئی، لیکن تساں میرا پردہ رکھیا ہے، تساں ویکھ لیا سی کہ موبائل میرے کول ہے۔ میں اس استاد توں قربان جاواں۔ استاداں آکھیا، پتر، جویں تہاڈیاں لٹائیاں ہوئیاں نا، میں اپنیاں وی لٹیاں ہوئیاں، مینوں ایہہ کوئی نہیں پتا کیہڑے وچوں نکلیا، اج توں پیا دسنا پیا میری جیب وچ۔ میں اپنیاں اکھاں وی بند کر کے تہاڈی تلاشی لئی سی، مینوں کوئی نہیں پتا لگا سی اوہ کیہڑے چوں نکلیا، تاکہ میں وی ایہہ چاہندا بھئی میری نظر وچ وی کسے میرے شاگرد دا مقام گر نہ جائے۔ اسی کسے نوں کوئی چار آنے دینے ہون نا، تے ساڈا دل کردا ہے ہن اسی ڈھول پا لئیے گل چ، تے ایہدا اعلان کریے، بس اسی ایہہ بندے دی ایہہ خدمت کر بیٹھے۔ اوہ میں اکثر مثال دیندا رہندا ہوناں، انہاں بندیاں دی نفسیات مرغی نال رلدی ہے۔ اوہ ادھی چھٹاکی دا انڈا دے کے پورے محلے نوں دسدی اے، میں دے چھڑیا۔ پورے محلے نوں پتہ لگ جاندا کہ نہیں، میں ہن ککڑی انڈا دتی بیٹھی جیہڑی ہال ہال پائی۔ پچھو بئی کی ہویا، اس توں آہندے نے کدے انڈا لایا ہویا تے ہال ہال پائی۔ اوہ حال ہے کجھ بندیاں دا ہوندا ہے۔ اوہ کسے نوں کجھ آنی دے بہن تے انہاں دا دل کردا ہے بئی ہن ایندی ہال ہال ہونی چاہیدی۔ میں کئیاں بندیاں نوں، مولویاں نوں اس گل توں الاہمے دیندیاں ویکھیا، بس مسیتے 100 روپیہ دتا، تسی ساڈا اعلان کیوں نہ کردے؟